آخری گل سنیا جدراؤ قبراں کڈن والا بندہ انہیں ایک گل سنائیے آندہ حضرت جی میں نے 2 قبراں دا آرڈر آیا رات دا ویلا میں فون آیا تے میں قبر کڈن واسطے قبرستان دے اندر چلا گیا میں 2 قبراں کڈیاں نے تے ہجے رات دا ویلا تے میں لیٹ جانا میں ایک قبر اندر اور جدو میں قبر اندر لیٹے آما میں نے انج محسوس ہویا اج میں قبر اندر گاگ چل رہی ہے آگ جل رہی ہے میرے عبیرہ اندر میں نے بڑا سیک محسوس ہویا میں نکلیا تھے میں دوسری قبر اندر لیٹ گیا ماں تھے میں اتنی گہری نیند ستا ماں میں نے آکے اونا نے اٹھایا مردیاں دے وارثانے اور میتاں لے کے آئے تے اٹھایا وے میرے عبیرہ اندر حضرت جی میں اونا نو سوال کیتا نا اے جدی قبر ایک اونے کیڑے عمل کردارے آوے فرمایا ساری زندگی ازانہ دیمدارے آوے اے ساری زندگی نمازہ پڑھ دارے آوے اے نا ایک بھی نماز تکبیرہ اولا والی ضائع نہیں دیکھی تھی اے بعد جماعت نماز پڑھنے والا لیٹ جانداوے او قبر اندر اور جڑی قبر اندر سکون بڑھاوے اور دوسری قبر اندر حضرت جی جنادہ آیا بینا میں او دے چہرے تے دیکھیا سنت رسولی کوئی نہیں میں او دے بچیاں نو آکھیا تاڑے باپ کتنا نیک ہوئے گا او دا بچہ میں نو اندر حضرت جی دعا کرو نا بس اللہ میرے باپ نو معاف کر دے وے آدھا میں سوال کیتا گل کیے اندر ساری زندگی لنگ گئی ہے بس عید دی نماز پڑھیے فرض نمازاں ضائع کر دیتی آنے اے مسلمانوں جے چانے قبر اندر سکون ہو جاوے رب دی نماز ضائع نہ کرے آجے اے نماز پڑھیا کر نماز ایک ایسا مسئلہ بھی فرمایا اگر بندہ بے ہوش ہو جاوے تے انہوں ہوش آوے سب تو پہلا نماز پڑھے اور جڑا بندہ سفر اندر اے سفر مک جاوے تے نماز ادا کرے اے مسلمانوں اے قدوں نماز پڑھیں گا اور کس عذاب دا انتظار کر رہے ہمیں اور کس طوفان دا انتظار کر رہے ہمیں اور کیڑیاں ہمیریاں دا انتظار کر رہے ہمیں قبران دے اندر تینوں نوجوان نظر نہیں آندے قبران دے اندر قبرستان دے اندر تینوں رش نظر نہیں آندا کس ویلے نماز پڑھیں گا فجر نبی فجر بستر تے ضائع کرنے والے ظہر کاروبار دے اندر ضائع کرنے والے عصر دی نماز کھان پین اندر ضائع کرنے والے مغرب تے عشاء اپنے گھر دے اندر ضائع کرنے والے کدوں پڑھیں گا جدوں منکر نکیر آ جان گے کدوں پڑھیں گا جدوں موت دا پیغام آ جاوے گا نمازی بن جا نمازی اللہ دا قرآن اس باب دا ذکر کر رہے آوے فرمایا ان الانسان خلق ہلوعا اذا مسہ الشر جزوعا واذا مسہ الخیر منوعا الا المصلین